السلام علیکم ناظرین، میں ابھرتا پنجاب چینل تے اج ٹھنڈاں دا موسم آ تے تہانوں اک شے دکھاواں گا۔ ایہہ میرے والد صاحب نے پہنی اے، ایہہ برساتی آ، کھڑے نیں، موٹر سائیکل توں سفر کر کے آئے آ۔ ایہناں دے میں تہانوں پیر وی دکھا دینا، دیکھو کداں لبڑے آ، لیکن ایہہ تھلیوں لے کے اپر تک واٹر پروف، مینوں کہندے برساتی آ ناظرین۔ تے ایہہ دیکھ سکدے تسی، ایہناں کولوں پچھدے آں کہ سفر کر کے آئے آ 17-18 کلومیٹر، بالکل دھند پئی ہوئی آ۔ تہانوں میں دھند پہلوں وکھا دینا ناظرین۔ ایہہ دیکھو، بہت دور دور تک کچھ نظر نہیں آندا ہیگا تے ٹھنڈا وا۔ ایہناں کولوں پچھدے آں کہ ایہناں نوں ٹھنڈ لگی کہ نہیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ اچھا مولانا صاحب، تہانوں ایہہ تسی پہنی اے، ایہدا کوئی فائدہ وی ہے کوئی؟ کی ایہدا فائدہ وا؟ تھوڑا دسو سانوں۔ ایہدا جی الحمدللہ ایہہ دھند توں، بارش توں ایہہ بہت ایہدا زیادہ فائدہ۔ جی۔ تے ایہدے نال بندے نوں ٹھنڈ نہیں لگدی۔ تے خاص طور تے دھند دی وجہ توں کپڑے سارے گلے ہو جاندے آ، کپڑیاں چوں دھند جیہڑی سموگ جذب ہوندی آ، ایہدے نال ٹھنڈ لگدی اے۔ جدوں ایہہ پا لئیے تے ایہدے نال فیر اوہ ٹھنڈ جیہڑی نا رک جاندی آ۔ واٹر پروف اے ایہہ، ٹھنڈ وی نہیں، نمی وی نہیں پہنچدی اور ہوا وی نہیں لگدی ایہدے نال۔ تے ایہدے نال بالکل کوئی پتہ نہیں لگدا کہ موسم جیہڑا نا ٹھنڈا، بالکل گرمی دی طرح جسم ہو جاندا تے کوئی ٹھنڈ نہیں۔ الحمدللہ میں 15-20 کلومیٹر سفر کر کے آیا تے الحمدللہ مینوں کوئی اک زیرو جنی یعنی ایہہ پانی جذب نہیں کردی ہیگی، ایہہ پانی اتے لگدا وا تے پانی ڈگ پیندا وا۔ پانی سلپ ہو جاندا۔ سلپ ہو جاندا۔ ہاں جی۔ صحیح ہو گیا۔ ایہہ کنے دی آندی اے تے آندی کتھوں آ؟ ایہہ کوئی برانڈڈ ہی شے لگدی آ۔ ایہہ تے کئی جگہ تے میں لبھدا رہیا تے ساہیوالوں وی، چیچہ وطنیوں وی، کچھ تے چیچہ وطنی لبھی، کچھ ساہیوالوں لبھی اے۔ تے نہایت قیمت وی ایہدی کم اے تے ایہہ تے لنڈے دی چیز آ تے تھوڑے پیسیاں نال سر جاندا۔ فیر تے برانڈڈ ہوئی نا جی، لنڈا برانڈڈ۔ جس چنگی ریڑھی توں سامان لبھ جاوے، اوہ برانڈڈ شے۔ تے ایہہ جیہڑی آ، ایہہ جیہڑی جیکٹ اتلی آ، ایہہ میرا دوست سیگا، اوہ کہندا جی تہانوں 200 دی دے دینے۔ تے ایہہ جیہڑا تھلے والا پاجامہ آ، ایہہ 150 روپے دا۔ یعنی کل ملا کے 350 روپے چ واٹر پروف ہو جاندا بندہ۔ ہاں جی۔ ٹھیک اے جی، مہربانی۔ ایہہ تسی گھمنا تھوڑا پچھے نوں۔ لو ناظرین، ایہہ دیکھو جی، تسی دیکھ سکدے او، ایہہ دیکھو، پوری واٹر پروف، بالکل تھلیوں لے کے اپر تک، اور بہت ہی چنگی شے اے۔ لنڈے تسی وی جاؤ، لنڈا وزٹ کرو، ساہیوال جاؤ یا اپنے علاقے دے جیہڑا وا مشہور لنڈے والی دکاناں تے جا کے ایہہ چیز دیکھو۔ تسی ایہنوں سفر چ جیہڑا موٹر سائیکل وغیرہ تے یا ٹریکٹر چلاندے او یا تسی ویسے پٹھے لین جانے آ، ایہہ تسی پا سکدے او بارش پیندی چ وی۔ ٹھیک اے جی، سانوں اجازت دیو، ویڈیو لمبی ہو رہی اے تے ملدے آں اک ہور نویں ابھردے کلچر دے وچ جی۔ اوکے، اللہ حافظ۔